خیبر پختونخوا اسمبلی تحلیل، گورنر کے پی کے نے سمری تے دستخط کر دتے۔ گزشتہ روز وزیر اعلیٰ کے پی کے نے صوبائی اسمبلی تحلیل کرن دی سمری گورنر نوں بھجوائی۔ گورنر نے سمری تے دستخط کر کے اسمبلی تحلیل کر دتی تے نگران وزیر اعلیٰ نے تقرر تک محمود خان نوں وزیر اعلیٰ کے پی کے رہن دا نوٹیفکیشن جاری کر دتا۔ گورنر کے پی کے 3 روز دے اندر وزیر اعلیٰ تے اپوزیشن لیڈر توں نگران وزیر اعلیٰ واسطے نام طلب کرے گا۔ 3 دن دے اندر وزیر اعلیٰ تے اپوزیشن لیڈر اگر اک نام تے متفق نہ ہو سکے تے نگران وزیر اعلیٰ دا فیصلہ الیکشن کمیشن کرے گا۔ دوجی طرف الیکشن کمیشن آف پاکستان نے پنجاب تے کے پی کے وچ عام انتخابات کران دی تیاری شروع کر دتی۔ عمران خان دا قومی اسمبلی وچ واپس جان دا اشارہ تے اسمبلی وچ وزیر اعظم پاکستان دے خلاف تحریک عدم اعتماد لان دے اعلان نے پی ڈی ایم دے اوسان خطا کر دتے۔ عمران خان دا وار توں پہلے پی ڈی ایم تحریک انصاف تے حملہ آور۔ سپیکر قومی اسمبلی نے تحریک انصاف دے 35 استعفے منظور کر کے الیکشن کمیشن نوں بھیج دتے۔ الیکشن کمیشن نے ممبران اسمبلی نوں ڈی نوٹیفائی کر دتا۔ گزشتہ روز تحریک انصاف دے رہنما فواد چوہدری نے پریس کانفرنس کیتی تے اسمبلی وچ واپس جان دا اشارہ دتا تے سپیکر اسمبلی کولوں مطالبہ کیتا ہے کہ اپوزیشن لیڈر تے چیئرمین پبلک اکاؤنٹ کمیٹی تحریک انصاف دا مقرر کیتا جائے۔ پریس کانفرنس ختم ہون دے نال ہی سپیکر نے 35 ارکان دے استعفے قبول کر لئے۔ استعفیٰ قبول کرن توں بعد فواد چوہدری نے ٹویٹ کیتا کہ جد تک 79 ہور استعفے قبول نہیں کردے، اپوزیشن لیڈر تے چیئرمین پبلک اکاؤنٹ کمیٹی تحریک انصاف دا ہی ہوئے گا۔ سستا تیل، گیس پائپ لائن تے ایل این جی دی خریداری واسطے مذاکرات لئی روس دا اعلیٰ سطحی وفد پاکستان پہنچ گیا۔ ذرائع دے مطابق روس دے نال تیل تے گیس دے مذاکرات کل شروع ہون گے۔ مذاکرات 3 دن جاری رہن دے۔ پاکستان دی قیادت وزیر اقتصادی امور ایاز صادق کرن گے، جدکہ روسی وفد دی قیادت روسی وزیر توانائی کرن گے۔ پاکستان دا وزیر مملکت پٹرولیم مصدق ملک وی شرکت کرن گے۔ ذرائع دا کہنا ہے کہ روسی وفد نال تیل تے گیس دی خریداری دے نال باہمی تجارت تے سرمایہ کاری تے وی گل بات ہوئے گی۔ روس نال باقاعدہ تجارت تے پہلی دفعہ اعلیٰ سطحی اجلاس منعقد ہو رہیا ہے۔ وزیر اعلیٰ سندھ دی امیر جماعت اسلامی کراچی حافظ نعیم نال فون تے گل بات۔ امیر جماعت اسلامی نوں سندھ حکومت دے خلاف خدشات دور کرن دی یقین دہانی۔ حافظ نعیم دا کہنا سی کہ وزیر اعلیٰ سندھ نے کال کیتی تے حکومت دے متعلق مسائل دا پچھیا۔ میں دسیا کہ جماعت اسلامی دا بلدیاتی الیکشن دے رزلٹ اتے شدید خدشات نیں، جس تے وزیر اعلیٰ دا کہنا سی کہ الیکشن کمیشن آزاد فورم اے، الیکشن دے خدشات الیکشن کمیشن ہی سن سکدا اے۔ وزیر اعلیٰ نے گل بات تے زور دتا، جس تے میرا کہنا سی کہ جماعت اسلامی ہر وقت گل بات واسطے تیار اے، لیکن الیکشن دے رزلٹ اتے سمجھوتہ نہیں کیتا جائے گا۔ ہن تک دے نتائج دے مطابق پیپلز پارٹی 92 نشستاں نال پہلے نمبر تے، جدکہ جماعت اسلامی 88 سیٹاں نال دوجے نمبر تے، جدکہ حافظ نعیم امیر جماعت اسلامی دا کہنا سی کہ ساڈے کول الیکشن کمیشن دا فارم 11 تے فارم 12 موجود نیں، جس دے مطابق جماعت اسلامی دی نشستاں دی تعداد 94 بندی ہے۔ صوبائی حکومت نوں چاہیدا ہے کہ الیکشن کمیشن نوں زور دے کے الیکشن رزلٹ جلد اناؤنس کریں۔ عمران خان دا برطانوی نشریاتی ادارے نوں انٹرویو دیندیاں کہنا سی کہ موجودہ آرمی چیف دے نال کوئی تعلق نہیں۔ عمران خان دا مزید کہنا سی کہ پاکستان دے وچ اس چیز دی مثال نہیں ملدی کہ ملک دی بہتری واسطے اپنے دو حکومتاں دی قربانی دتی ہوئے۔ عمران خان دا کہنا سی کہ ساڈے کول پلان موجود ہے تے اسی حکومت نوں مجبور کر دیاں گے کہ اپریل تک الیکشن کروائے۔ عمران خان نے موجودہ حکومت نوں سخت تنقید دا نشانہ بنایا تے کہیا کہ موجودہ حکومت الیکشن نال نہیں بلکہ آکشن نال آئی ہے۔ حکومت بنان واسطے ممبران اسمبلی دیاں بولیاں لگیاں نیں۔ 20-25 کروڑ اک ممبر دے ضمیر دی قیمت لگائی گئی ہے۔ چیئرمین پی ٹی I دا مزید کہنا سی کہ اسٹیبلشمنٹ نے بھرپور کوشش کیتی کہ پرویز الہی ساڈا ساتھ چھڈ کے پی ڈی ایم نال لگ جاوے، لیکن پرویز الہی نے ساڈے نال وفا کیتی ہے، ساڈا سنگ نہیں چھڈیا۔ عمران خان نے انٹرویو دے وچ جنرل باجوہ نوں فیر انتہائی تنقید دا نشانہ بنایا۔ عمران خان دا کہنا سی کہ جنرل باجوہ نے اپوزیشن دا ساتھ دے کر جتنا نقصان ملک پاکستان نوں دتا، اتنا نقصان اج تک کوئی دشمن وی نہیں دے سکیا۔ حالیہ دہشت گردی گل کردیاں عمران خان دا کہنا سی کہ افغانستان وچ رجیم چینج توں بعد طالبان حکومت نے تحریک طالبان پاکستان دی حوصلہ افزائی کیتی، جس دی بدولت اج فیر پاکستان وچ طالبان مضبوط ہو گئے نیں۔ عمران خان نے انٹرویو توں بعد معاشی ماہرین نال ملاقات کیتی۔ معاشی ٹیم دی سربراہی شوکت ترین نے کیتی۔ عمران خان دا معاشی ٹیم نوں کہنا سی کہ اگلے الیکشن دے ایجنڈے وچ ملک نوں معاشی بحران توں نکالن دا حل موجود ہونا چاہیدا اے۔ سیالکوٹ چیمبر آف کامرس نال گل بات کردیاں قاسم علی شاہ دا کہنا سی کہ تنقید ہر انسان تے ہوندی اے، قائداعظم وی تنقید دا نشانہ بنے۔ میرے خلاف ہون آلی کردار کشی اور فتوے دا جواب وقت دئے گا۔ میرا ضمیر مطمئن اے۔ میں حلفاً کہن نوں تیار ہاں، میں انٹرویو کسے دے کہن تے نہیں کیتا، نہ ہی پلانٹڈ سی۔ اک روٹین انٹرویو سی تے روٹین دے سوالات سن، لیکن جس کرب توں پچھلے 3 دن توں میں تے میرا خاندان گزر رہیا اے، اس نوں میں بیان نہیں کر سکدا۔ میں اس جرم دی سزا مل رہی اے جیہڑا میں کیتا ہی نہیں۔ قاسم علی شاہ اپنے بیٹے دی کال دا ذکر کردیاں جذباتی ہو گیا۔ قاسم علی شاہ دا مزید کی کہنا سی، خود سنو۔ انٹرویو تو ایسے ہی ہے، جیسے میں آیا ہوں تو آپ نے سوال کر دیا، انہوں نے سوال کیا تو میں نے کاؤنٹر کر دیا۔ اب یہ پلانڈ ہے آپ کے خیال میں؟ ہم دونوں ملے ہوئے آپس میں؟ یہ بڑے بھائی ہیں میرے، میں پھر بھی چھوٹا بھائی ہوں۔ یہ میرے لیے پھر بھی محترم ہیں، میں ان سے ہمیشہ پوچھ کے چلوں۔ آپ انتہائی قابل احترام ہیں، آپ کے تو جہاز میں بیٹھتا ہوں۔ دیکھیے نا، مطلب میں تو ہمبل سرونٹ ہوں اس وقت۔ میں تو اس سارے انٹرویو میں ایک سوچ لے کے اچانک میں نے یہ چیز کر دی، اور تھرو آؤٹ میرے پہ پریشر تھا، کیونکہ وہ سب بار بار مجھے کہہ رہے تھے جلدی کریں۔ میں نے انگلی سے اشارہ کیا، یار ایک منٹ سوال تو کرنے دو۔ آپ اندازہ لگائیں، میں نے ٹشو نکالا ہے صرف اس لیے کہ ناک صاف کرنا تھا، انہوں نے وہ سانس میں نے جیب میں ڈال لیا، الزام لگے کالا جادو میں نے کر دیا۔ یار میری حالت دیکھیں، صبح 10:30 بجے میرے بیٹے کی آج کال آئی ہے، یہ سن لیں ذرا آپ میری کیفیت قاسم صاحب اندازہ لگائیں، آپ سب والد بیٹھے ہیں۔ اس نے کہا میری پوری کلاس پاپا مجھے بلی کر رہی ہے کہ تیرے باپ نے کیا کیا، میں نے کون سا جرم کر دیا، مجھے بتائیں۔ یار کسی کے درد کو محسوس کر کے دیکھیں، اگر سچ بولنا جرم ہے میں بولوں گا، اور وہ سچ کیا ہے؟ آپ کی ملک کا سب سے بڑا لیڈر، اس کے سارے قریب جو لوگ ہیں وہ جھوٹے ہیں۔ ہائی جیک ہوئی جماعت ہے، سب سے طاقتور جماعت جو وہ ہائی جیک ہوئی ہوئی ہے۔ اس میں اتنا پوٹینشل ہے، یقین کریں پاکستان کو بدل سکتی تھی وہ جماعت۔ چار پانچ چہرے ہیں، سارے پرانے لوگ جو ہیں وہ چھوڑ گئے ہیں۔ یار جس تحریک انصاف کے اندر انصاف نہیں ہے، مجھے صبح دو تین پولیٹیشنز کی کالیں آئی ہیں، انہوں نے کہا شاہ صاحب آپ نے وہ کام کر دیا جو ہم 26 سال میں نہیں کر سکے۔ یہ بھی اب ہے، وہ بھی پڑھے لکھے لوگ ہی ہیں۔ تو سر ذرا چند دن دیجئے، اس کے بعد پتہ لگے گا فتوے کا مطلب کیا ہوتا ہے۔ میں اگر اقبال کے زمانے میں، واصف علی واصف صاحب کا بڑا خوبصورت ایک جملہ ہے، میں چاہوں گا کہ اسی سے کلوز ہی کر دیں، گلے کی تھوڑی میری آواز بیٹھ رہی ہے۔ واصف صاحب نے ایک دن فرمایا، شکر کرو جب امام اور یزید کھڑے تھے تم وہاں نہیں تھے۔ اللہ، کمال ہے، کمال کی بات۔ بہت۔